جناب اس تو بغیر چارہ بھی کوئی نہیں، اس تو بغیر گزارا بھی کوئی نہیں، سجدہ کرنا پوسی انہاں کے جناب مرتا سکتے ہیں سجدہ نہیں کر سکتے۔ بادشاہ نے گنے تے ویلنے منگوائے، ویلنے دے سامنے انہاں دے سامنے رکھلے کر دیتے، ول ایک پاسو گنے نو دیتا، دوے پاسو گنے دا بھوگ نکل گیا، ایک سائڈ تو گنے دا جوس نکل گیا۔ بادشاہ انہاں نو آدھا ہے نوجوانو وزیراں دے پترو مشیراں دے پترو، ناز تے نعمتاں وچ پلن والے، ناز تے نخرے وچ پلن والے، او قرات والے آؤ آؤ جناب تساں اج مینوں سجدہ کرو۔ او دا سجدہ اساں بالکل کوئی نہیں کرنا تے قتل کوئی نہیں کرنا۔ جڑے ویلے بادشاہ دے سامنے انہاں انکار کیتا ہے، بادشاہ ویلنے لگا کے انہاں نوں دکھائے نے کہ تانوں جویں گنے نو وچ ڈیویندا تے ستیا ناس ہوندا ہے، ایویں میں تانوں پیراں والے پاسوں دے ساں تے سر سونی تہاڈا مولی مجھ کر دے ساں۔ انہاں کہ جناب جان تا اللہ دتی، جے اللہ دے نام تے جان خرچ تھی ونجے، اللہ دے نام تے دتی ہوئی اللہ دی جان قربان تھی ونجے، تا اس نالوں کوئی اور اچھا سودا تا کوئی نہیں۔ اساں اپنی جان دا بھی سودا کرن واسطے تیار ہاں، اساں اپنے سارے جہان دا سودا کر دے ساں۔ جان لگی ونجے، جہان لگا ونجے، کل کو جنان لگا ونجے، دنیا دا میدان لگا ونجے، مگر ایمان توحید نہ کسے پاسے نہ بنی، اے دل تے سودا نہیں کرنا۔ ہو سکے جناب ایک رات میں تانوں دینا سوچ وچار کر کے صبح سویرے وال تساں فیصلہ سناونا ہے۔ میں تہاڈی جوانی دی وجہ نال تہاڈی الڑی جوانی مجھ پھٹ دی تے مسلح دی پئی، تہاڈے 14ویں دے چنار چہرے جوانی دے چمک دے پین، تساں میرے وزیراں دی اولاد ہو، میرے مشیراں دی اولاد ہو، تساں میرے قریبی لوگاں دی اولاد ہو، مینوں تہاڈی جوانی تے ترس پہ آندا ہے۔ صبح سویرے تک تانوں ٹائم تے مہلت پہ دینا، جڑے ویلے انہاں نوں مہلت ملی او سب نوجوان بیٹھ کے سوچن لگے، مشورہ تے مشاورت ہوئی کہ کرنا چاہیے۔ ایک پاسے ایمان ہے، ایک پاسے جان ہے، انہاں کے سارا جہان بھی ویندا تا ونجن دیو، لیکن ایمان دے اندر شریک کسے نو نہیں کرنا، اللہ دی خالص توحید دے اندر ملاوٹ نہیں کرنی۔ ملاوٹ ایک گندگی دا نام ہوندا ہے، اساں اللہ دی خالص پاک توحید دے اندر شرک گندی چیز ہے۔ انما المشرکون نجس، انما المشرکون نجس فلا یقربوا المسجد الحرام بعد عامهم ھذا۔ اللہ فرماتا ہے ایڈا شرک کرنے والا بندہ نجس سے پلیت ہو ویندا ہے کہ اے پلیت میرے گھر دے قریب ہی نہ آوے، اج نہیں آکھیا میرے گھر دے اندر نہ آوے، فلا یقرب المسجد الحرام، میرے گھر دے نیڑے بھی نہ لگے۔ او ایو جیا پلیت ہے، اینو مسیح دی ہوا نہ لگے تے اے دی ہوا مسیح نو نہ لگے، اے دا سایہ مسیح تے نہ پوے، مسیح دا سایہ اے دے تے نہ پوے۔ مشرک کون ہے؟ بولو ایک کیسا کیا ہے؟ تساں حکومت مولوی آ گیا ہے، یہ اللہ دا قرآن بیٹھا پڑھدا، سورہ توبہ بیٹھا پڑھدا، 10واں سپارہ بیٹھا پڑھدا، جاگ دے پے ہو؟ انما المشرکون نجس، مشرک بڑا نجس ہوندا ہے، پلید ہوندا ہے، اللہ نال شرک کرن دی وجہ نال او اللہ دے گھر دے نیڑے نہیں آ سکدا، تے تیرا جوائی کیویں بن سکدا ہے، تیرا داماد کیویں بن سکدا ہے، تیرے گھر بستر تے کیویں آ سکدا ہے۔ اللہ اکبر کبیرہ، محمد پاک دی بیوی حضرت امیر معاویہ دی بہن، حضرت ابو سفیان دی بیٹی